الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھئے الصلاة مسلم ہے محمد سے صلی اللہ علیہ وسلم وفا صدیق اکبر کی نہیں بھولی ہے دنیا کو ادا صدیق اکبر کی کمی کیسی نصیر ان کے مدارج میں مراتب میں ہیں قدسی عرش پر کرتے ثنا صدیق اکبر کی نہایتی معزز و محترم علماء کرام اور اہل بیت آل رسول اور اصحاب حضور دے ذکر خیر وچ آن والے معزز و محترم تمام برادران اسلام اہل سنت و جماعت و سادات اور معزز و مکرم مہمانان گرامی قدر آپ سب بھائیاں دا آنا جانا اللہ تعالی قبول فرما لین ماشاءاللہ علماء کرام رونق افروز محفل نے
عزیز افضل صاحب نے میں خصوصی دعوت دیتی سی کہ تسی ضرور آنا ہے محفل وچ. اللہ پاک انہوں نے اس دا اجر دے وے انہوں دعوت نو قبول کی. ساتھیو اور عزیزو، اہلیان نئی منڈی ایک محلہ ہے اور ایک شہر دا وہ حصہ ہے جنہوں اس نام نال موسوم کیتا جاندہ ہے نئی منڈی. یہ ہر سال یوم صدیق اکبر تے بڑی خوبصورت اور خرچہ کر کے ذکر دی محفل سجا اور 10 محرم نو بھی کر دے. اور یہ الحمدللہ اس گل دی دلیل ہے کہ اسی آل نبی نال بھی محبت کرنے ہاں اور اصحاب حضور نال بھی محبت کرنے ہاں، کیونکہ حضور دی آل دا دن بھی منایا جاندہ ہے اور حضور دی اصحاب دا دن بھی منایا جاندہ ہے. تو میرے جو بچے نے، سارے بزرگ نے، بھائی نے، ہر بندے اپنی سمجھ دے مطابق گل کرنی اور اپنے شعور دے مطابق گل کرنی. ہر بندے اپنے شعور دے مطابق ان سمجھنا ہوندہ ہے. ہر گل نو ہر بندہ نہیں جان سکتا. وہ پھر جس طرح انہاں دی سمجھ چ گل آندی ہے اسی طرح ریئیکٹ کر دے اور اپنی طبیعت دے مطابق اظہار کر دے اس عمل ہوتے کہ ایسا ہونا چاہیے، ایسا نہیں ہونا چاہیے، اینج ہونا چاہیے. گھر وچ سبزی پکی ہوئے تے اختلاف ہو جاندہ ہے. ادھے جی آندے نے سانو یہ پسند نہیں، نائی پکڑی چاہیے تے ادھے آندے نے چنگی گل ہے. مطلب انسان رائے دے اندر اتنا اختلاف رکھ لے مگر رہ موڑوی کو گارے چیران دے. اس طرح اختلاف بھائیاں وچ بھی ہو سکتا ہے تے اختلاف آل سنت دی علماء دی رائے وچ بھی ہو سکتا ہے. سانو اس مسئلے وچ اتنی کو فراخ دلی دا مظاہرہ کرنا چاہیے ہے کہ جتھے تک دین اجازت دے وے اتھے تک بھائیاں نال رعایت کرنی چاہیے. جتھے دین آکھے بھائی تھے قطع تعلق کر لو اتھے کر لو، لیکن جنی دیر تک دین اجازت نہ دے وے سان خود مفتی بن کے تے فتوہ نہیں دینا چاہیے. رائے دا اختلاف انسان دی فطرت ہے اور یہ رہندہ ہے اور انہیں رہنا ہے ختم نہیں ہو سکتا اور یہ اچھا ہے. اگر سلیقے نال ہوئے تے حضور نے فرمایا اختلاف امتی رحمہ، میری امت دا اختلاف بھی امت واسطے رحمہ. اگر سلیقے نال ہوئے اور شعور نال ہوئے تو آپ اختلاف کریا کرو بھائی دوست احباب آپس وچ، مگر جڑے طے شدہ امور نے انہاں تے اختلاف دی ضرورت نہیں. سمجھ آئی؟ نمازاں 5 نے انہیں دیتے اختلاف نہیں ہو سکتا. نمازاں 5 نے دیتے اختلاف نہیں ہو سکتا. رفع الیدین نال پڑھنیاں نے یا رفع الیدین تو بغیر پڑھنیاں نے دیتے اختلاف ہو سکتا ہے. سمجھ آ رہی ہے؟ لیکن ہین 5 اے دیتے اختلاف نہیں. تو ایک مثال دے کے سمجھایا وہ کچھ چیزاں تے اختلاف ہوندہ ہے، کچھ چیزاں تے اختلاف نہیں. رسول اللہ دی امت وچ حضور تو بعد کون خلیفہ بلا فصل نے اے دے وچ امت وچ اختلاف کوئی نہیں. اے مختلف فی چیز نہیں ہے
کیونکہ رسول اللہ سرکار تو بعد حضور دے مصلے تے بھی ابو بکر صدیق آئے، حضور دے ممبر تے بھی ابو بکر صدیق آئے، تے جڑی حضور نے ریاست مدینہ قائم کی تھی او دے ہیڈ بھی ابو بکر صدیق آئے۔ آپ کو مسئلے دی سمجھ آ رہی ہے جناب من کے لیے؟ اے وہ مسئلہ ہے جدے ہوتے اختلاف نہیں ہے۔ کچھ بندے انج آکھ لیندے نے، میں اپنے طریقے نال مثال دے کے گل سمجھائندا ہوں بھائی اپنا منڈا لگ جائے نا کانسٹیبل پولیس اپنا جڑا سن پسند ہوئے تو پوچھئے بھائی وہ سنیا تہاڈا منڈا کانسٹیبل لگا ہے؟ تو آندے نا ہاں جی بالکل لگا کانسٹیبل ہے، اونج کام تھانے دا رانا کردا ہے۔ اپنا جو ہے پسند ہے نا بیلی ہے یار ہے، تو جے شریکاں دا لگ جائے تھانے دا تو پوچھئے وہ یار سنیا انہاں دا منڈا ایس ایچ او لگا ہے؟ تو آندے نا ہی تے لگا ہے پر رضاکاراں تو بھی بیٹھ گئی وجہ پسند نہیں نا، وہ بندہ پسند نہیں، چونکہ وہ بندہ پسند نہیں وہ دنال اختلاف کرنا ہے، لہذا وہ دی جو دے سٹار نے اور دا رتبہ ہے انہوں بھی مننا نہیں۔ کچھ ایسی ہی صورتحال مذہب وچ بھی ہے، گلے دی سمجھ آئیے نہیں بجانے من کہ جے حضور فرمان کہ ابو بکر اگے کھلو، فقیر نے ایک جملہ نوٹ کر لو، اہل سنت دے عقیدے دے مطابق رسول اللہ نے کسی نے بھی خلیفہ نہیں بنایا۔ ہن کوئی وزن کرنے والا بندہ ہوندا تے گل دا وزن کردا، پر میں تے کرنی ہے، پاویں وزن تسی کرو تے پاویں نہ کرو۔ حضرت صاحب واقعہ وہی ہوندا ہے جڑا ہوندے ہوتے تجزیہ کرنا ہوندا ہے، یہ اصل ہوندی ہے۔ رسول اللہ نے اپنے زبان پاک چو کسی دی خلافت دا اعلان نہیں کیتا، نہ بنایا کسی نے۔ امامت ابو بکر صدیق نو حضور نے عطا فرمائیے تے خلافت مولا علی نے عطا فرمائیے۔ ابو بکر صدیق دی امامت دا فیصلہ میرے نبی کیتا ہے کہ امام اگلا ابو بکر ہوئے گا تے خلیفہ اگلا ابو بکر ہوئے گا، اے تمام صحابہ پاک نے اور مولا علی سرکار نے فیصلہ فرمایا۔ اس گل نو سمجھان واسطے ایک اور گل کرنی پوے گی۔ تسی یہ کہہ سکتے ہو ایک بندہ اگر نہیں بھی بیعت کردا تے کیے، تو بھائی اگر حسین ابن علی بیعت نام ہی کر دے تے باقی پورے عالم اسلام نے یزید نو بادشاہ مان جے لیا، او مڑ انہاں دی بیعت تے زد کیوں کردا؟ بھائی اے وی من منن ویکھو نا اس ویلے لکھاں دی آبادی آئی، ترائے بر اعظماں تے اسلام آ تے دوجیاں ساریاں تے مان لیا سی، دوجیاں ساریاں تسلیم کر لیا نا، تو وہ اس گل تے ایڈی زد کیوں کردی تے سارے جان دی لعنت کھٹی؟ بھائی اے وی کرن کیوں؟ اس دور دے لوگ اندروں خلیفہ مندے ہی ہونا ہے جنہوں آل رسول مننا۔ بھائی صاحب گل دا وزن کرو میں کیا کیا ہے؟ اس دور دے لوگ ڈڈوں نہیں مندے ہیں جن اے مننا، دن اے نہ مننا اتو پامے مننا اور اندروں نہ مندے۔ اس گل دا یزید نو بھی پتا، بجنہ جیر تک حسین ابن علی نانا میرے ہاتھ دھریا میں سارا جان بھی مان لے تے منیتا کوئی نہیں، میں منینا ہو دوئے جدو سیدہ مننا ہے تے سیدہ نہ من کی اتھے ہی فیصلہ لکھ چھڑیا سی صبح قیامت تک کہ ایسا ہر کسی نے کدی نہیں منیا جیڑا پلید ہوئے پامیں سر لے جائے
اسی کدی نہیں منیا تے جن مان لئیے انہوں پاک من کے بیعت کری دیئے اللہ نعریاں دا بھی بڑا مزہ ہے لیکن اصل مزہ ہے بس اسی گل سن کے آنکھوں بسان سمجھ لگی اللہ نے گواہ کر کے نہ میں توڑیاں پیسیاں دی طلب ہے تے نہ توڑیاں نعریاں دی تے نہ اچھی سبحان اللہ دی صرف اس گل دا میرے دل وچ خواہش ہے کہ تسی گل سمجھ جاؤ نا میں آکھیا کی بھائی صاحب جملے دا وزن کرنا ہے اور ان جوڑنا ہے ابو بکر صدیق دی خلافت دا اجماع ہویا ہے مدینے تے یزید دا دمشق اس بڑے ملک شام دا ایک شہر جدو یزید بنے ہیں بادشاہ شہر دمشق تے جدو ابو بکر صدیق بنے شہر مدینہ پلیز رمض نو سمجھنا اس دیاڑے مدینے میں ترائے امام آئے امام علی پاک سرکار امام حسن سرکار تے امام حسین سرکار ترائے امام اس دیاڑے مدینے شریف جدو یزید بنے ادو بھی ترائے امام حسین سرکار تے امام زین العابدین سرکار تے امام باقر سرکار یزید بیٹھا ہے تے اودو بھی ترائے تے جدو ابو بکر صدیق بیٹھا ہے اودو بھی ترائے جیڑا سمجھ سکتا ہے انہوں آپ اللہ سمجھ دے وے تے انہوں میرے خیال نہ رونے اس وگا سوال دی حاجت نہ روے کہ یزید بنیا تے تراوے امام یزید دے مقابلے تے کربلاج کھڑے ہوئے تے ابو بکر بنیا تے تراوے امام پچھے کھلو گئے برکت عطا فرمائے آپ نو گل دی سمجھ آئیے کہ نہیں آئی میرے بچوں میرے عزیزوں میرے بھائیوں اے ہے ترازو اے دے اتے گل تو لو بس ترائے امام اسڑے بھی آئے تھے ترائے اس لے بھی اے ترائے مقابلے تے کھلے ہو گئے وہ ترائے مگر کھلو گئے انج نہ آکھو با وہ بوز دل لائے انج نہ آکھو با وہ بوز دل لائے تے لڑائی تو ڈرتے آئے تے اے ترائے بہادر آئے نہیں وہ بھی جرت آلے ہے علی پاک حسن پاک تے حسین پاک یہ بھی جرت آلے ہے حسین پاک زین العابدین پاک تے امام باقر پاک ایک طرف کربلا میں اترا امام موجود سن حضرت صاحب میرے پیارے عزیزوں پیارے ساتھیوں سیدان دا عمل سادات دا عمل چلو میں تھوڑا جائے ایک آسان کر کے بولدا ہوں نا وہ بولنا نویں منڈی والی مسیح تے ایتھے اذان 5 ویلے ہوندی ہے ایک دن مولوی صاحب ہوری بانگ نکی کرن جیڑی اگے ہوندی ہے اندے نالوں تھوڑی جی نکی کر دے ایک دیاڑے اسی ایک بانگ تے چپ کر جانگے وہ ہو سکتا ہے مولوی صاحب بول گئے ہوں لیکن چھ مگوئیاں پورے محلے چندیاں نے جیڑے مسیتے نہیں ہوندے وہ باڑیاں کر دے بھائی یار اذان کی بھی ہوئی لیکن اگر اگلی تے بھی پڑھے تے بندیاں پوچھ لینا ہے مولوی صاحب تو اسی اذان نکی کیوں کیتی توجہ ہے تے جے او آکھن بندی انہی ہے جتنی میں ہون پڑھنا تے اگلی نماز تک مولوی اور مسیتے کوئی نہیں ہونا انجی ہے کہ نہیں بھائی کہ مولوی صاحب اساں تے صدیاں تو یہی اذان پڑھیندی ہے ساڈی مسجد ہے تسی نکی کر کے تے ساڈی مسجد وچ کوئی نہیں رہنا کہ نہیں اور دے جاؤ اسی پسند نہیں کردے کہ ساڈی مسجد وچ او امام ہوے حالانکہ ساڈے ایمان علی پاک دے ایمان دے برابر تے نہیں ہوڑی جی گل ہے اسی جو پسند نہیں کردے بھئی مانگ نکی ہوئے تے امام ساڈے کول رہے تے توان لگدا ہے بھئی جیڑی نبی پاک دے ویلے ہوندی آئی ابو بکر ہوندے نالوں نکی کر دے تے مولا علی راضی رہا رانا
نہیں سمجھ آئی گل تو لگتا ہے راضی رہا رانا نے یہ مطلب ہے اذان بھی ہوئی آئی تے نماز بھی ہوئی آئی تے امام بھی ہوئی آئی جڑا حضور نو پسند آ علماء نے لکھیا ہے خطب دے اندر بھائی یہ تو ویڈیو صحیح نہیں بن دی جی تُساں بنانی ہے تو اتھے بے کے بناؤ یا بند کر ویڈیو صحیح بننی چاہیے تو یا نہیں بننی چاہیے ضرورت کیڑی ہے وہ جو بن دے بن ترائے بندے نے نہ دے اعتبار کرو دوبارہ سے سنو حضور ایک قبیلے وچ لڑائی ہو گئی سرکار او دی صلح کرانا آستے گئے دو بندے لڑے انہوں نے دی وچ پہ کے صلح کرانا عبادت اور حضور دی سنت تو دو بندے راضی ہونتے انہوں نے لڑانا یہ شیطانیت ہے سمجھ آگیا سرکار جان لگیاں بلال نو فرماندے نے آ رمض ہے ماسٹر صاحب آ رمض ہے سرکار جان لگیاں بلال نو فرماندے نے جی اسی لیٹ ہو جائیے تے ابو بکر نو اگے کھلار کے نماز پڑھ لیا جائے سر گل نو سمجھو نا سید زین العابدین شاہ صاحب ساڑھے سنیاں دے بڑے بڑے عالم دین نے انہوں نے ایک روایت بیان کی ہے ماشاءاللہ کہ حضور نے اپنے علالت دے وقت جدو علیل سن بیمار سن اس ویلے فرمایا ابو بکر نو آنکھوں نماز پڑھائے یہ جڑی روایت بندہ ہے فقیر پیش پیا کردہ ہے اس ویلے دیئے جدو حضور بالکل صحت مند تندرست ہے اور سرکار بالکل اشاش بشاش ہے تو جان لگے مدینے وچو جان لگے عارضی طور تے کہ میں آ جانا ہے اگر میں لیٹ ہوں میرا تا اے بھی عقیدہ نہیں کہ حضور نو کوئی نہ پتا میں کیس ویلے ہونا ہے میرا تا اے نہیں میرے عقیدے وچتے حضور نو پتا سی میں کیس ویلے ہونا ہے لیکن جے تو سا روایت دی زہر الفاظ بھی لینے ان تے فرمایا اگر اسی لیٹ ہوئیے اوتے سلو دے درمیان کہ تسی ابو بکر نو اگے کھڑا کر کے نماز پڑھ لیا ایدہ مطلب ایک اے بھی ہویا کہ اس ویلے یہ فیصلہ چروکنا ہو گیا باجی حضور نہ ہون تے اگے ابو بکر ہی ہوئے یہ فیصلہ اس لئے ہو گیا سی کہ جے حضور نہ ہون اگے ابو بکر ہوئے سرکار تشریف لے گئے بیٹا جی آپ خاموش رہیے پلیز اگر نہ ہون تے ابو بکر اگے کھڑا ہو سرکار لیٹ ہو گئے بلال پاک نے اذان پڑھ کیوں نہ فرمایا ابو بکر اگے کھڑے ہو گئے ابو بکر اگے کھلو گئے تے نماز شروع کر لئی جیڑا بندہ اور گال میں کرنی ہے تے 10 سانگا بیاہ ہو گال لے اتھے پڑھ لین دے 10 سانگا جیڑا سمجھے ان میں داد دینا پر اتھے میں نہ لین دے با سٹیشن پھر اتھے جے گال بندی ہوئی تے 40 سالی تے مڑتو سا کھڑا میں گال ہے سرکار اتو تشریف لے آئے نماز شروع ہے تے حضور اتو تشریف لے آئے جو صحابہ پاک پیچھے کھڑے سن انہیں تصفیق فرمائی متوجہ فرمایا کہ ابو بکر متوجہ ہون کہ مصطفیٰ جان رحمت تشریف لے آئے جنہ دی نماز ہے وہ آ گئے ابو بکر صدیق نے توجہ نہیں فرمائی چونکہ آپ نماز بہت گم سن خشوع خضوع نال نماز پڑھ رہے سن حضور اتنی دیر نو اور نیڑے آ گئے پھر مسجد کی ڈیک ہوئی مسجد نبوی اے جی تو اڈی مسجد تقریباً ایڈی کوئی مسجد نبوی حضور اتنی دیر نو اور تشریف لے آئے نزدیک تے صحابہ نے زور نال متوجہ فرمایا اس وقت تک ابو بکر صدیق نو بھی خوشبو نبوت محسوس ہو گئی اچھا ایتھے بھی ایک گل پیار آڑی ہے مٹھیا اے نبوت دی خوشبو واسطے بھی اندر ایمان ضروری ہے نبوت دی خوشبو واسطے بھی ابو جال غار دے اگے نہیں کھلوتا رہے آئیے تے امام احمد رضا خان فاضل بریلوی بوڑھے ہو گئے تو بڑھاپے دے اندر آپ نے ایک جگہ تو دوسری جگہ تے ٹریول کرنا سی اس وقت ایک سواری سی پالکی
وہ لیا گئی مزدوراں نے وہ ڈولی رکھی آپ وچ بیٹھے تے جدو تھوڑی جی ٹری نہ پالکی تے آپ نے فرمایا مزدورو تھلے رکھو مینوں حضور دی خوشبو آئی ہے تواڈے جو سید کون بھائیا ابو جہل ہوئے جنوں غار دے باہر کھلو کے بھی خوشبو نہ آوے تے احمد رضا ہوئے جنوں 13 صدیاں بعد سید وچوں نبی پاک دی خوشبو آ جائے جیڑا فرق محسوس کرے وہ نہیں پتا ہوتا ہے عاشق کی نوان دے یہ ہے امام احمد رضا تو حضرات محترم یہ گل اعلیٰ حضرت دی پھر طویل ہے میں گل خوشبو تے کرنی گل خوشبو تے ہو رہی آپ نے خوشبو نبوت نو محسوس فرمایا حضرت ابو بکر صدیق نے تے آپ مسلح تو نماز وچ پیچھے ہٹن لگ پے حالانکہ اگر ایک سپارے دا حافظ بھی اگے کھلو کے نماز پہ پڑھیندا ہوئے نا نماز شروع ہو جائے تے پچھو مفتی اعظم بھی آ جان تے پیچھے ہی کھلونا چاہیے نماز بنن دی تے ہلین جلین دی لوڑ شرعی طور تے نہیں لیکن یہ دنیا شریعت دی تے وہ مدینے والی مسجد وچ دنیا عشق دی آئی جانے من سمجھ آ رہی ہے کہ نہیں یہ دنیا شریعت دی تے وہ دنیا عشق و مستی دی تے عشق دی دنیا اپنی ہے تے عشق دے اپنے سارے سلیقے تے طریقے نے تے صحابہ تو بڑا کائنات حضور دا عاشق ہے ہی کوئی دنیا وچ میں کوئی مائی دلال ایو جی دوجی نماز بکھائے چیلنج ہے کوئی دوسری نماز بکھاؤ جیڑی انج پڑھیتی ہوئے انہوں تاں ہونا لیے جیڑی تو اندسی ہے سرکار جدو قریب آئے تھے ابو بکر صدیق نے خوشبو نبوت نو محسوس کیتا تے سائیں پیران چوپیشاں ہون لگ پہ مسلح حضور تو تے حضور نے پچھو کانڈ تے ہاتھ دار کے فرمایا ابو بکر کھڑا رہو ایک نرا بلال آپ پہ تے نہیں کھلا رہے پچھو سائیاں دا حکم ہاتھ بلال کھلا رہے سرمائیاں فرمایا ابو بکر کھڑا رہو میں اس فرمان تو قربان ہو جاواں اجے کدی کاش ابو بکر اے مان لیندے تے دنیا نو پتہ لگدا ابو بکر نو کھلار کے سائیں آپ کتھے کھلو ہوا ہے یہ تو ان گل بنی نا ابو بکر آئے مڑ گل کی میں بن سکتی آئی پر جے ابو بکر کھڑے رہن دے تے ایک نمی وانڈ دنیا تے ظاہر ہونی آئی وجہ ابو بکر مسلح تے کھلوتے تے قوم ساری پیچھے تے حضور پھر کتھے کھلونا سی حضور اپنی زبان نال فرما ابو بکر کھڑا رہو مگر ابو بکر حضور دے آنکھیں نہیں لگے حضور سرکار دی گل نو ابو بکر نے منیا نہیں مقام حیرت ہے جڑا آنکھ نہ لگے ان بے ادب آندے ایتھے ابو بکر آنکھ نہیں لگا تے دنیا عاشق بھی آندی ہے سمجھ آئیے کہ نہیں ہے ابو بکر حضور دے آنکھے تے ناراض نہ ہوئے بندے گلاں وچوں گلاں پھڑ لیندے نے جدو علی پاک نو حضور فرمایا آنا صلح حدیبیہ تے بھئی میرا نام مٹا تے آنکھے وہ بھی کوئی نہ لگے آپ نے سمجھ آئی گئی صلح نامہ حدیبیہ پہ لکھی ہوئے تے حضرت علی نے حضور نے فرمایا لکھو اے فیصلہ محمد رسول اللہ کروایا تے جدو علی پاک نے لکھ لیا تے کافراں کیا باسا تو رسول اللہ مندے نہیں تے لکھوا کے منیے کیوں لکھوا لیا تے مان لیا سی تو مندے نہیں کٹو تے حضور نے فرمایا علی کٹ انہاں قلم بیٹھا جے دری تو انہاں آکھیا سونیا اے کام میتھوں نہیں ہوندا با ہتھاں نال تہاڈا نہ کٹاں تے نا مان کے بھی عاشق وڈے ہی نہیں اے راز ان بڑا عجیب ہے وہ نا منیا بھی عاشق بنی دا ایک جو ہے نا منیا عاشق اے وہ عاشق نے جڑے نا منن تے تاوی یار دے عاشقاں اونچیاں تھاواں تے کھڑے پاجی نیڑے نیڑے اپنے کھڑیاں گل تے غور کریا ابو بکر پیچھے ہو گئے تے حضور ابو بکر علی تھاں تے کھڑے ہو گئے مسلح تے ایتھی ان پتر سوال ہے کہ کیا ابو بکر جیڑی نماز شروع فرمائی آئی
حضور نے انہی اگاں ٹوریا ہے یا نویں سونی شروع کی تھی؟ نویں سونی ساڑی پنجابی دا لفظ ہے اور بڑا سونا ہے. بعد پنجابی دے لفظ بہت خوبصورت ہوندے رہے. میں اگلے دن راول پنڈی گیا سا اتھے انہوں تو میں پوچھا ہے نویں سونی دا پتہ ہے؟ انہوں نے کہا کوئی نہیں پتہ. اللہ کو بیان کر گیا تھا. میں کیا پتہ؟ انہوں نے کہا کوئی نہیں پتہ. میں کیا آؤ تن پنڈی بٹیاں آلے دسیے نویں سونی کی نہیں سکتے. اللہ اکبر. تو انتے نہیں دسن دی لوگ شکر ہے اپنے بندے گل کرن دا یہ سواد ہوندا ہے انہاں سمجھو میں آ جانے. پاجی سوال ہے با حضور تشریف لے آئے تے اگے نماز پڑھیندی پئی ہے تو امام ہے تے پڑھیندی پئی ہے تو اگلا امام پیچھے ہو گیا ہے تے پچھو آ گیا نویں امام اور جڑے نویں امام نے وہ امام الانبیاء نے. تو سوال ہے بھئی حضور نے آؤ تھا اتھے میں تو اناندا بھئی اتھے میں تو اڈے کو ویکھنا ہے بھئی تو انچاہ صحیح ہے یا نہیں ہے. با حضور نے نویں سونی نماز دا موٹ بنے ہیں یا ابو بکر دے بنے نو اگاں ٹوریا نے؟ تے جے حضور نے نویں شروع نہیں کی تھی تے پایا ہے دا مطلب ہے حضور نے مور لائیے کہ جیڑی نماز ابو بکر شروع کرے محمد پاک ختم کر دینے. ابو بکر دا بنے آیا موڈ غلط نہیں ہوندہ. جیڑی چیز دی ابتدا ابو بکر کرے وہ قیامت تک ٹھیک روے گی. رب دی کائنات ایو جی کوئی نماز دکھاؤ جی دے دو امام ہوں. شرعی مسئلہ الگ ہے کہ اگر امام حادث ہو جائے تو وہ چھوڑ کے چلا جائے وہ الگ بات. بغیر کسے شرعی عذر تو کسے نماز دے دو امام نہیں ویکھے. اور پھر بھی حضور دے ویلے دی نماز با ادھی پڑھان ابو بکر ادھی پڑھان رسول اللہ. میں سوچی پہ گیا اس طریقے دی کی ضرورت آئی؟ ہندہ تے سارا رب دے حبیب دی مرضی نالی پہ ہے. یہ دا مطلب ہے امت نو پاک کی پکیں دے رہنے. جو میں سمجھ آئے وہی ہے امت نو پاک کی پکیں دے رہنے. بھئی گل تے کھلوتے رہے آجے اے نری حادثاتی گل نہیں. جے ایسا ابو بکر صدیق نو امام تو اڈا بنایا ہے تے انج بنایا ہے ادھی ابو بکر تو پڑھوائی ہے تے ادھی اپنے محبوب نبی تو پڑھوائی ہے. عزیزان من درویشو اتائیں تے سنیا دا عقیدہ ہے جنوں آپ حضور امام آکھن ہو سی کون امام صدیق جیا جنوں آپ امام آکھن ہو سی کون امام صدیق جیا ستا روے گا حشر تک وچی قدمہ ستا روے گا حشر تک وچی قدمہ ملیا کنوں مقام صدیق جیا ستا روے گا حشر. ابا یا گالے ستا روے گا حشر تک وچی قدمہ ستا روے گا حشر تک وچی قدمہ ملیا کنوں مقام صدیق جیا. میرا اللہ قرآن میں فرمانے وَسَجُجَابُ هَلْ أَتْقَ الَّذِينَ
تجزا إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى. یہ اللہ دا قرآن ہے جڑا دسدا ہے ملیا کنو مقام صدیق جہا. جرامی قدر حباب قرآن پاک وچ دو باری میری نظر گزریا ہے کہ دو ہستیاں نے جنہوں اللہ فرمایا ہے تہن راضی کرنا ہے. ایک اللہ فرمایا والا سوف یعطیک ربک فترضی، تو ایک اللہ فرمایا والا سوف یرضی. ایک اللہ اپنے محبوب نو فرمایا ہے تو ایک محبوب دے محبوب ابو بکر صدیق نو فرمایا ہے. واقعہ کنج ہویا والا سوف یرضی دی تفسیر وچ بابے لکھ دے نے کہ جدوں حضرت ابو بکر صدیق نے اپنے پیر دے حکم تے سارے مال دی گڈڑی بننی ہے نا. اتھے ایک جملہ میں بولدا ہوں برکت واسطے دوبارہ تو سنا رہا ہوں بھئی صحابہ سارے ہی مال لے آندا ہے تے حضور پوچھ دے رہے نے کی لے آندئی. جدو ابو بکر لے کے گڈڑی نکی دی آئی نے تے حضور یہ نہیں پوچھیا کی لے آندئی، فرمایا گھر کی چھاڑنا ہے. آخر جے بولی بدلی ہے دا مطلب ہے بندہ اگلیاں وانگو نہیں کو وکھری شان آئے ایسے سارے صحابہ ہی شان والے. حضرت ابو بکر صدیق نے جس وقت گٹھڑی لیاندی تے آپ نے اپنے جڑے کمیز سوٹ پایا نا وہ بھی لا کے وچ رکھیا وچ رکھ کے تے ٹاٹ دا کپڑا ٹاٹ دا ٹکڑا لپیٹ کے تے بٹن کوئی نہ ہے ککر دے کنڈے لا کے او اینج وچوں بٹنا دی جگہ تے ترازو کیتے تے سینہ کنڈیاں نال بھریا آیا. توجہ ہے جناب. وجود تے ٹاٹ تے سینہ کنڈیاں نال اینج جویں بٹن نے اینج سینے تے بٹنا دی جگہ تے کنڈے اینج لنگے تے گڈڑی جدو لیا کے یار دے پیراں وچ رکھی. کوئی امیجینیشن کر سکدا ہے، تصور کر سکدا ہے کہ اس ویلے صدیق اکبر دے عشق دا کی رتبہ سی. عزیزان من مال ابو بکر تو بڑا بھی صحابہ دیتا ہے، حضرت عثمان ہی زیادہ دیتا ہے. حضرت عثمان غنی دا مال ہی ابو بکر تو کہیں زیادہ سی پر وہ نہ جنہ دیتا سی پیشاں بھی ڈیرا. حضرت عثمان امیری انہیں ہے وہ اتنوں ملک شام اٹھ ہندے آئے آپ دے ادو مدینے چندے آئے او دے 1000 اٹھ دے چھڑیا تو کی مسئلہ لکھاں 1000 دے چھڑیا تو کی ہویا تے جے پیشاں چھڑیا ہی کوئی نہ تے سارا لے آئیے تے مڑپا میں گڑڑی نکی ہوئے سائیاں دینے ساریاں دا باہر لا چھڑیا پر ابو بکر تیرا باہر نہیں لتھا تینوں بدلہ عشر دیاڑے دینا ہے. بھائی صاحب گل سمجھ نہیں ہے تو انہوں یاد رکھنا ہے. جدو سرکار کل گٹھڑی آئی نا ویسا یار جدو عشرہ لے دی ابو بکر دی گٹھڑی کھلی تے وچوں کمیز نکلی یار دی. عشر دا منظر بھی عجیب ہی ہونا ہے بھائی صاحب. اچھا سرکار وہ ٹاٹ ویکھیا ابو بکر اجے حضور پوچھیا نہیں بٹاٹ کیوں پائے تے جبریل آئے. کون آئے؟ سید الملائکہ جبریل امین آئے تے حضور دی دوجی نظر جبریل تے پئی تے انہاں بھی ٹاٹ پائے. حالانکہ فرشتیاں دا لباس نوری ہوندا ہے وہ نور دی مخلوق نے تے اس ٹاٹ پایا جناب سید الملائکہ جبریل امین نے کہ حضور فرماتے ہیں جبریل آج ٹاٹ پایا ہے. اے وہ جڑے بندے مشہور ہو جان بندے انہاں دی کاپی کر دے نے. توجہ نہیں کیتی بھائی صاحب. ایڑا بندہ پرسنالٹی ہوئے نا کسی بھی کمیونٹی ہے وہ پرسنالٹی ہوئے تو اندھی پھر کاپی بندے کرتے نے چنگا کر دے چنگیا بندے دی کاپی کر دے جی. وہ میں ایک منڈے تو پوچھا کان بھی نہ آلی اس آکھیا کسی دی کاپی کی تھی. توجہ ہے کہ آپ نے ویکھیا ہونا بھی منڈیاں دیاں پینٹاں پھٹیاں ہوندیاں وہ بھی آندے نسی کاپی کیتی. توجہ ہے یہ چلتا ہے جیدہ بندہ فین ہو جائے وہ دی کاپی کر لیں گا. اینجی ہے نا کہ جیدہ بندہ فین ہو جائے وہ دی
ਕਾਪੀ ਕਰਦਾ ਤੁਸੀਂ ਅਮੂਮਨ ਮੁਰੀਦਾਂ ਨੂੰ ਵੇਖਿਆ ਹੁੰਦਾ ਕਿ ਉਹ ਆਪਣੇ ਪੀਰ ਦੀ ਕਾਪੀ ਕਰ ਰਹੇ ਹੁੰਦੇ तो ठीक है ना फिर मकाम अजीब है जिबरील पाक हजरत अबू बकर पाक आए ने ते उन्हां टाट पाया है उतो जिबरील आए ने ते उन्हां भी टाट पाया है हुजूर जिबरील तो पूछया वे क्यों पाया हाय हाय जागदे हो हुजूर फरमाते ने जिबरील टाट क्यों पाया ते जिबरील अमीन अर्ज करते ने या रसूल अल्लाह जिस वेले दा अबू बकर सिद्दीक ने सारा माल दे के टाट दा लिबास पाया है अल्लाह फरमाया फरिश्ते हो आज यार दे यार दी सुन्नत दे सारे फरिश्ते भी टाट पालो पैगाम भी लेके आया हुजूर फरमाते ने की पैगाम लेके आए अब फरमाते ने अल्लाह फरमाता है वसयजन्नबु हल अत्कल्लज़ी युती मालहु यतज़क्का वमा लिअहदिन लहु मिन निअमतिन तुजज़ा इल्ला इब्तिगाअ वजहि रब्बिहिल आला वलसौफ यरदा सोनिया अर्शियां नू टाट पवा के अल्लाह पूछता है सोने अबू बकर तो पूछ दियो हुण अल्लाह नाल राजी होया है कि नहीं होया आपने समझ आई कि ना कि अल्लाह फरमांदा है अबू बकर तू पूछो हुण अल्लाह नाल राजी होया है कि नहीं होया नहीं समझ आई गल वो दुनिया दी अल्लाह राजी होवे अबू बकर होए जिन्हों खुद अल्लाह फरमांदा है पूछो राजी होया है कि नहीं होया ते इश्क व मस्ती अबू बकर सिद्दीक दा फैजान है जिस वक्त आपने गल सुनी तो सरकार दी अखां च अथरू आ गए कि सोनिया मैं कौन हां मेरा की रुतबा है कि खालिक अकबर मेरे तो पूछे राजी होया है कि नहीं होया साडी ते सारी उम्र इस गल ते लंघ गई है भाई यार राजी हो जाए हजरात मोहतरम सुल्तानुल आरिफीन बाबा रहमतुल्लाह अलैह फरमाते ने जिस मंजिल ते इश्क पड़ावे जिथे इश्क ले जाए ओदा रुतबा अपना है जिस मंजिल ते इश्क पुजावे ते ईमान नु खबर ना कोई हो इश्क दी दुनिया दा इमाम है अबू बकर सिद्दीक और मेरे नबी सरकार नू इतना प्यारा सी अबू बकर सिद्दीक इतनी मुहब्बत सी कि साइयां अपने नाल कबर विच सुलाए तो नई मंडी वालियां दा ये तुर्रा इम्तियाज है कि जिस तरह शानो शौकत नाल और रोब दाब नाल जनाबे सिद्दीक अकबर सरकार दा दिन ये मनांदे इस तरह बहुत कम पाकिस्तान मनाया जाए और इन्होंने उत्ते असी इन्होंने अप्रीशिएट करने पूरी टीम नू जनाबे मोहम्मद इरफान सिद्दीकी साहब किबला दी पूरी टीम नू असी ये अप्रीशिएट करने कि वो बड़ा सोहना काम करते हैं और बहुत आला तरीके नाल हुजूर दा दीन जिहड़ा है वो इस जगह ते फैल रहा है मस्जिद सोहनी हो गई बंदे सोहने हो गए माशाअल्लाह झगड़े रोले खत्म हो गए नहीं तो अगे इत्थे एक वखरा पेंटागॉन बनया हुंदा सी नवी मंडी वो अल्लाह कीता मुक गया तो बड़े सोहने अल्लाह पाक ने तुहानू काम करन दी तौफीक दी है ते अल्लाह पाक तुहानू इहदा अजर देवे और अल्लाह तुहानू बरकत देवे और मजीद अल्लाह हुजूर दे दीन वास्ते तुहानू अल्लाह तौफीकात अता फरमाए वमा अलैना इल्लल बलाग।